بسم الله الرحمن الرحيم اللهم كن لوليك الحجة ابن الحسن العسكري الصلاة والسلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا دليلا وعينا وطاعة تسكنه ورزقاته وتمتعه فيها طويلا يا رب محمد وعال محمد وعجل فرجه من مسعود مخرج صلوات مجلس دی قبولیت واسطے اپنے ٹورے دی قبولیت واسطے اونچی صلوات اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللهم لله رب العالمين الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والتين صاحب داؤد والمعراج سیدنا و شفیع ذنوبنا و بالکون سمع مهم محمد المصطفى اشرف الانبياء والمرسلين اونچی صلوات دعا کردا مالک کونو مقام بانیاں نے مجلس میرے بھائیاں دی بھائیاں میرے عباس انہاں دے والد محترم محنت کوشش خرچ خرجات نظر نیاز منظور تے مقبول اس گھر نو اللہ تا قیامت آباد شاد مولا سارا دن دی مجلس پاک دا ثواب انہاں دے مرحومین دے روح تک پہنچ درجات بلند فرماؤ شہداء کربلا دا سایہ نصیب تسی سارے عزت والے مومنین مومنات سادات غیر سادات دا دربار عالی اچ ٹورایا منظور تے مقبول ہر مشکل آسان ہوئے اور کوئی مومن اس وقت تک موت نہ ویکھے جب تک او چوڑا دا زوال خزانے گئے بچو مالک ہر مومن دی مدد فرما علی ولی اللہ پڑھن والے کسی دا موت آج بھائی محسن شاہ دے بھائی واسطے دعائے باب الحوائی سرکار امام موسیٰ قاسم علیہ السلام بادشاہ دی نہ حق ہے دست کا مولانا نے جلدی رہائی عطا جتنی میری قوم دے بے جرم قیدی ہیں مولانا نے رہائی عطا تو سارے دیا دعا مالک کا بول پاک مرشدہ دل صدقہ مولا تو انہوں صحت دے وے تو اڑی زندگی دراز فرماوے تو انہوں اپنے بچیاں نال خاندان نال آباد دشو حضرت ابو طالب دی عزت ماب حویلی وچ رہ کے جڑی مستور رجس یعنی نجاست دے قریب
ایک لمحہ ہی نہ جاوے اس نو فضا آ جا. سبحان اللہ. عورت نو رنگ لاوے سیڈ اور کس بھائی جیڑی بی بی ہر وقت تطہیر دے ماحول وچ رہے تے عورتاں والے ہر نقص تو پاک رہے اس نو فضا دے. یعنی جھولی وچ چار امام پل کے جوان ہوں اس نو فضا دے. یعنی محافظہ امامت ہوئے اس نو فضا. اور فضا دا معنی ہے چاندی بنانے والا. ماشاءاللہ. اے ایک واری پاکاں دے گھر چاندی بنایا فضا. پتہ کیوں؟ صبح دوپہر شام وت بئی صبح وت دوپہر وت شام ہو گئی پاکاں دے گھر وچ نہ کئی شے پکی نہ کئی شے کھاتی. فضا سوچیا بڑے خوددار ہیں عزت دار ہیں کہیں تم منگ دے کچھ نہیں تے غربت نہیں عروج ہے چلو ہووے تو میں کوئی کروں. رات پوری با مشتاق شاری اے اگ دے دے کے فضا چاندی بنا. صبح مولا مصلی تے بیٹھے ہیں تے آئی او چاندی آ کے مولا دے سامنے رکھ. نبیاں دے ناصر ڈٹھا تے مسکرا کے فرمایا فضا یہ کیا ہے؟ اے مولا چھ سات ڈنگ گزر گئے نہ کہیں چولہے چ بھا بلی نہ کہیں شے پکی ہے نہ کہیں کہیں شے کھاتی. میں سوچیا ایک کم میں اچھا کر سکتی ہوں چاندی بنا لینی. بس میں یہ سوچیا ہے کہ چاندی بناواں مولا نو دیواں بازار وچ ویچو کوئی سودا صرف خرید آؤ تاکہ گھر وچ کہیں شے پکے. مشکل کشا علی مسکرا پے سر تے ہاتھ رکھیا فرمایا کیا بات ہے بھین فضا تیری مہربانی ہے تے ساڈا احساس کیتا ہے. بڑا سونا چاندی بنائی نرم چاندی ہے سونا رنگ ہے علی ہو کے گواہی دینا بہت اچھا چاندی ہے پر ذرا ایک واری میرا مصلی چاہ. جے فضا مصلی چاہیا جتھوں تک نگاہ گئی سونا ہی سونا نظر. ایک واری سارے بولو حیدری. مہربانی مولا زندگی بسم اللہ حیاتی بسم اللہ. تو اس سے لے تھوڑا جا شرما پئی تے اپنے آپ نو آکھے چک گئی یہ جڑا کچھ تیں سمجھے آئی یہ تو نہیں یہ ہو رہے اساں ادب دیے جا فضا. ماشاءاللہ زاکران دا رش ممبر تے ڈھیر سارے زاکر موجود ہیں بڑے مصائب خان قصائد خان ماشاءاللہ ان سارے زاکران دا میں نام چاہواں تو ایدو میں دو شعر پڑھ لے سکتا ہمیں سیدہ میں دعا کردا مولا جان ہور رنگ لاو عزت اضافہ ہو. ادب دی جا فضا تے کیتی اے وفا فضا ادب دی جا فضا تے کیتی اے وفا فضا ادب دی جا فضا تے کیتی اے وفا فضا ادب دی جا فضا تے کیتی اے وفا فضا ادب دی جا فضا تے کیتی اے وفا فضا ادب دی جا فضا
ਮੋਸ਼ਨ ਸਾਈ ਕਹਿ ਪਾਕਾ ਨਾਲ ਵਫਾ ਕੀਤੀ ਸ਼ਿਲਾ ਵੇਖ ਸ਼ਿਲਾ ਜੋ ਬੱਚੜੇ ਬਤੂਲ ਦੇ ਜੋ ਬੱਚੜੇ ਬਤੂਲ ਦੇ ਉਹਨਾਂ ਦੀ ਵੀ ਅਮਾਫੀਜ਼ਾ ਅਦਬ ਦੇ ਜਾ ਸਦਕੇ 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 ਹੱਥ ਉੱਚੇ ਕਰੋ ਸਾਰੇ ਬੋਲੋ ਹੈਦਰੀ ਅਦਬ ਦੀ ਜਾ ਫੇਜ਼ਾ ਤੇ ਕੀਤੀ ਹੈ ਵਫਾ ਫੇਜ਼ਾ ਅਦਬ ਦੀ ਜਾ ਫੇਜ਼ਾ ਤੇ ਕੀਤੀ ਹੈ ਵਫਾ ਫੇਜ਼ਾ ਜੋ ਬੱਚੜੇ ਬਤੂ ਸਾਰੇ ਬੋਲੋ ਮੰਨ ਲੈਂਦਾ ਮੈਂ ਹਬਸ਼ ਦੀ ਮਲਿਕਾ ਰਹਿੰਦੀ ਹਈ ਫਰਸ਼ਾਦ ਮੰਨ ਲੈਂਦਾ ਮੈਂ ਹਬਸ਼ ਦੀ ਮਲਿਕਾ ਰਹਿੰਦੀ ਹਈ ਫਰਸ਼ਾਦ ਮਲਿਕਾ ਵਲੀਆ ਕੇ ਫਰਸ਼ਾਦ ਅਰਸ਼ਾਦ ਐਸਾ ਜ਼ਿਕਰ ਭਲਾ ਹੋਈ ਜੋ ਇੱਥੇ ਬੁੱਢੜੇ ਹੀ ਜਵਾਨ ਆ ਚਾਚੇ ਨੂੰ ਵੇਖ ਲਏ ਇਹਨੂੰ ਮੈਂ ਜਵਾਨ ਹੋ ਗਿਆ ਇਹ ਚਿੱਟੀ ਦਾੜੀ ਆਈ ਤੇ 20 ਸਾਲ ਹੋ ਗਏ ਮੈਂ ਬਾਬੇ ਨੂੰ ਵੇਖਣ ਲੱਗਾ ਤੇ ਮਾਸ਼ਾ ਅੱਲਾ ਹੁਣ ਵੇਖ ਲਏ ਕਾਲੀ ਦਾੜੀ ਹੁਣ ਦੱਸੋ ਯਾ ਰਸੂਲ ਯਾਰ ਮਿਹਰਬਾਨੀ ਜਨਾਬ ਬਿਸਮਿਲਾ ਮੌਲਾ ਜ਼ਿੰਦਗੀ ਕਰੀ ਸੈਨ ਰਾਜ਼ੀ ਹੋ ਗਈ ਅਸਾਂ ਸਾਰਿਆਂ ਦਾ ਈਮਾਨ ਏ ਜੋ ਮਜਲਿਸ ਵਿੱਚ ਮਜਲਿਸ ਦੇ ਵਾਰਿਸ ਆਂਦੇ ਬੋਲੋ ਆਂਦੇ ਸਾਰੇ ਬੋਲੋ ਮਜਲਿਸ ਵਿੱਚ ਮਜਲਿਸ ਦੇ ਵਾਰਿਸ ਤੇ ਪਰਦੇ ਦੇ ਅੰਦਰ ਵੀ ਇੱਥੇ ਸਾਈਆਂ ਨੇ ਪਰਦੇ 'ਚ ਸੈਣੀਆਂ ਦੀਆਂ ਨੇ ਇਹ ਜੋ ਸਾਰੇ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਆਂਦੇ ਤੇ ਫਿਜ਼ਾ ਖੁਲਦ ਬਰੀਨ ਤੂੰ ਆਂਦੀ ਹੈ ਸੈਣ ਬਤੂਰ ਦੇ ਰੱਲੇ ਖੁਲਦ ਬਰੀਨ ਤੂੰ ਆਂਦੇ ਹੈ ਮਜਲਿਸ ਪਾਕ ਦੇ ਵਿੱਚ ਬਾਂਦੀ ਪਾਕ ਅਲਮ ਦੇ ਤੱਲੇ ਮਜਲਿਸ ਅਲਮ ਕੱਲੇ ਫਿਜ਼ਾ ਬਹਿ ਕੇ ਕਿਆ ਕਰਦੀ ਹੈ ਸੁਣੀ ਪਾਕ ਅਲਮ ਦੇ ਰਫਤਾਰ ਵੇਖੇ ਜੋ ਮੈਂ ਕਿਹੜਾ ਤੇਜ਼ੀ ਨਾਲ ਲੱਗਦਾ ਮੈਨੂੰ ਪੜ੍ਹਨਾ ਹੀ ਢੇਰ ਸਾਰਾ ਟਾਈਮ ਹੀ ਪੂਰਾ ਹੋ ਸਕਦਾ ਬੜਾ ਮਾਸ਼ਾ ਅੱਲਾ ਹੁਣ ਦਿਨ ਰਾਤ ਹੁਣ ਤਾਂ ਸਾਰਾ ਸਾਲ ਪਾਕਾਂ ਦਾ ਜ਼ਿਕਰ ਹੀ ਇਤਨਾ ਹੈ ਹੁੰਦਾ ਹੈ ਅਤੇ ਜ਼ਰਾ ਜਿਹੜੇ ਮਖਸੂਸ ਦਿਨ ਹੋਵੇ ਜਸ਼ਨ ਹੋਵੇ ਜਾਂ ਮਖਸੂਸੀਆਂ ਇਹ ਸਾਰਾ ਰਲ ਗਿਆ ਤਾਂ ਇਹ ਵੀ ਇਹੋ ਮੌਜੂਦਾ ਬੈਣ ਬਿਰਾਹ ਦਾ ਵਰਨਾ ਬੰਦੇ ਦਾ ਇਹ ਕੰਮ ਹੀ ਨਹੀਂ ਜੋ ਇਤਨਾ ਜਾਗੇ ਅਤੇ ਇਤਨਾ ਪੜ੍ਹੇ
اتنا سفر کر. مگر نہیں عیسائیاں دی دتی ہوئی طاقت ہر کوئی فرش. علی دی ماں کرم فرما میں دے گھر آ اجر دے سر. سبحان اللہ سبحان اللہ. مہربانی مہربانی. علی دی ماں کرم فرما میں دے گھر آ اجر دے سر. بسم اللہ بابا جی بے شمار بے شمار. سارے بولو حیدری. علی دی ماں کرم فرما میرے گھر آ اجر تیرا رجب گزرا ہے نا چلو حصہ ہو جاوے میرے گھر آ اجر دے سا. پہلا جل سننا ہے پہلا جڑا بی بی فاطمہ بنت اسد نو اللہ سنایا جو پہلا جل اے دسا اجر دے سا جڑا رتبہ زمانے تو جدا ہو سی اجر دے سا جڑا رتبہ زمانے تو جدا تے جدا بچنا سوا لکھیاں بیاں دا پیشوا بسم اللہ. مہربانی مولا رنگ لاوے سین راضی ہوئے سارے انو مولا رنگ لاوے جڑے ہل دے ہی نہیں پہ تو انو غازی رنگ لاوے. میں شیر پڑھدا. بی بی گھاری چوٹوری دروازے تک پہنچی جبرائیل دسیا مالک علی دی ماں ٹر پئی ہے. فرمایا متا کعبے دے پہنچ دے تائیں متا میری کنیز سوچے جو میں تجا رہی ہاں پتہ نہیں اللہ کیا اجر دے سی جا میری طرف ہوں. علی دی ماں نو آکھ جے تو ٹر دی پئی ہے تے میں وعدہ پیا کردا ولی دا گھر وسا چھوڑے تے گھر سب ولی ہو سی. صدقے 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 صدقے. اونچا بولو ہے غری. بولو حیدری. مہربانی بسم اللہ. زندگی ہو بھی اللہ فرمایا ولی دا بولو حیدری. سارے بولو جی. ایک روپئے
جیو موسن سائیں مولا رنگ لاوی مولا تیرے بابے دے درجہ کھولو. اے ملتان ازاداری والے یہ جڑے لائیو چلا رہے ہیں بڑی بڑی محنت ہے ان بچیاں دی. ویکھو اے ایک ایسا سبب ہے جو پوری دنیا تہاڈی یہ مجلس برائے رات سن رہی ہے. انہاں واسطے دعا کرنا مولا انہاں نوں غازی ہور رنگ لاوے اللہ انہاں دیاں ترقیاں چ اضافہ. ہاں کھلڑ منگے سیاں ٹائم دا کوئی بابا جا پتہ کوئی نہیں سے. میں صبح ملک مختار مرحوم دی مجلس صبح شروع کرنی ہے سرگو دے ابا اتھو اٹھ کے سیدھا 12-1-2 بجے جڑے لئی آساں گھر جو بابا جی اپنا ان شاء اللہ. اے کھلڑ منگے سیاں موڑی سے تہاڈی میل سی دے نال کوئی چک کے اتھے دو کوٹے وی ہے مر جی میں لین جانے تے حسین آخری اجر آخری. اللہ فرمایا علی دی ماں تیرا کعبے چاونا بہت ضروری ہے واجب ہے. اگر تو آسے مالک اگر میں آواں تو خدا فرمایا مج تو باز اس گھر دے قدری تیرے ودھا دے سے اچھا بولو حیدری مہربانی. بسم اللہ بسم اللہ مولا رنگ لاوے اللہ فرمایا مج تو راضی ہو خوش بیٹھے ہو اور تو انہوں غازی رنگ لاوے عباس خدا وانگ کمالا تیری کھندے نال بھی کوئی نہیں تے ودا رزق ونڈ دے ہٹنا لے بھی کوئی نہیں تے ودا رزق ونڈ
جنیا میں مجرم تو تھیا میں واگ گھوڑے وچ ہاتھ پایا دڑیاں بھیڑی دے دیا بلاو نوکر بابا بسم اللہ زندگی ہوگی میں واگ گھوڑے وچ ہاتھ پایا میں نوکر ادھی رات دے لے اکھاں تے پٹیے چار سال دی دھی نالے ہاتھ بدھے ہوئے لگدا پتا لگا جو میں اکبر دے بابے دے کھوڑا رو رو کے پیاد میں معافی منگدا ان غلطیاں دی تے جڑی میں مجرم تو تھئی او میں واگ گھوڑے وچ ہاتھ پایا دڑیاں بھیڑی دے دی بابا بابا بسم اللہ سید زندگی ہوگی سینڈ رو دیو دو دفعہ میٹنگ ہوئی دو دفعہ میں کوشش کردا ایک دو گلاں کر کے میں ایک جملہ پڑھدا بڑے عزت والے سارے مدا خان میرے عزیز چھوٹے بھائی بحر المصائب عالم عباس بھٹی میں یوں بند پھر پڑھدا میں یوں پھر پڑھدا صرف ایک منٹ میری گل سن لو او دے بعد یوں وین کر کے میں دعا کر کے جا رہی ہوں دو دفعہ میٹنگ ہوئی ہے کربلا اج ایک پانچ ہی محرم دی درمیانی رات تے ایک ڈاہویں دی رات شب عاشور جڑی پنچھی دی رات ہوئی ہے او اسے حرامی ابن سعد دے خیمے سارے جرنیلاں جناب حر نو دسیا ہے بے اسا میٹنگ کیتی ہے بے مقصد حسین دا سر ہے شبیر بھیا تکردا نہیں لہذا سر گرمی بڑی ہے فیملیاں نال ہیں چھوٹے چھوٹے بچے ساڈے نال کربلا دی بہت زیادہ گرمی ہے بس یہ رات ڈھلدی پئی ہے جڑے ویلے دریا دی ٹھنڈی ہوا چلے اس ستیاں تے حملہ کرو قصہ مکاؤ ہر کہ آکھے ٹھیک ہے ہو رکھے غلط ہاں بلو اس کے کیوں ہو رکھے بے غیرت بز دل ماواں دے بز دل پتر حرام زادے تو شرم نہیں آنا جو ستیاں تے حملہ کرے سو کیڑا ہی ماما ہوئے سن آئے کیڑا ہی بچے ہوئے سن بھلا ہوئے بھلا ہوئے کیڑا ہی بہنا ہوئے سن مرحبا پتران دی زندگی ہو بسم اللہ نظر حسین زندگی ہوئی میرے بڑے واجب الاحترام ہیں بزرگ ذاکرین مولا دے نظر حسین صاحب انہاں دا حکم ہی میں حاضر ہو گیا بھائی عامر اوراں واسطے دعائے مولا انہاں دے بچیاں نو رنگ لاوے اے ہر فرمایا ہر اگر کسے بندے ادھی رات لے تلوار چائی میں اس دا سر کٹ دے سا تو سا دھوکے باز ہو تو سا دھوکہ کر رہے ہو رسول دے پتر نال دھوکہ اس رات ہر دی وجہ تو سیدزادیاں نے خیمیاں تے اے حملہ نہیں ہو تے دوسری میٹنگ ڈاہویں دی رات بھیا ایک گل تے دو وین اے ڈاہویں دی رات انا حرام زادیاں حضرت حر نو سڈا کے پیغام دیتا ہے یزید دا حکم ہے کہ کربلا دی جنگ شروع تو کر ہو سکے تا حسین نو قتل بھی تو کر چونکہ میں سنے منزل شراف تے تے حسین دے پچھو نماز پڑھی تو میرے غضب تو واقف نہیں اگر میں حسین کول حسین دا مدینہ چھوڑا سکوں تو تو کیا ہے اے گل سن کے نا حضرت ہور اٹھے غصہ خیمے چوں باہر نکلے پیچھے سڑ کے پوچھے ہور تو جواب نہیں دیتا غضب ناک نظراں ویکھ کے ہور فرمایا کل ڈین چڑسی سارا زمانہ ویکھ سی میں کیڑا فیصلہ کیتا بلاو وی سینڈ اے ٹریا جداں جتھے
جڑے بزرگ دا جملہ آ جاوے میں واجب سمجھدا انہاں دا نام چاہندے ہاں تے اے تے واجب نہیں او جاوے میرے استاد سلطان الزاکرین بابا صابر حسین شاہ اے انہاں دا جملہ ہے او فرمیندے ہیں جڑے لے اس خیمے چوں نکل کے ہور اپنے والے خیمے والے پاسے ٹرے ہیں تے ادھو دسیاں بچیاں ماواں تو پانی منگیا ہے تے بیبیاں دے وین بلند ہوئے تے اس لے ہور اپنے آپ نوں آدا ہے کیا کیتا ہوئی اے کیوں مند ہوئی نہ تو گھنا ویا نہ زہرا دی مرحبا مولا رنگ لاوی مولا سکھ صحت دے وی بس وہ حق ادا کر چھوڑے میں صدقے جاواں بلا ہوئی سائن راضی ہوگی نہ تو گھنا ویا ہاں بسم اللہ میں نے آزمانا نہ علی دیاں دھیاں جنگلے چلو لینا بس اپنے خیمے دے بوہے تے آوے تے اس دا 19 سال دا پترے ہور دا پترے 19 سال دا علی بن ہور اے تلوار صاف بیٹھا کر اے ہور نیڑے آ کھلا سلام پتر ڈٹھا ہی نہیں دوسرا سلام نس ڈٹھا ترائے مرتبہ پیو پتر نو سلام بلایا پتر جواب ہی نہیں دیتا اے پیر دا تھوڑا مارے اس تینوں شرم نہیں آندی نبی دی شریعت بھول گئی ہے ساڈے نبی دی شریعت سلام کرنا سننا تے جواب دینا واجب ہے تو نبی دی شریعت نو کنڈ کر گئی ہے اے 19 سالاں وچ پہلی دفعہ اٹھے پیو دی اکھے چکھ پا کے آدھا کیڑے نبی دی شریعت اے اوہو نبی جدیاں دھیاں نو جنگل وچ رلا چھوڑے شاباش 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 اور ادے حیا کر زبان تے کنٹرول کر میں تیرا پیو ہاں دو قدم اگا وقت کہہ دے خاموش نہ تو میرا پیو ہے نہ میں تیرا پتر ہوں تیرا تے میرا تے رشتہ اس ویلے دا مک گیا ہے جڑے ویلے دا دریا دی من تو علی دی دھی دا خیمہ پٹائے اس ظالمو تو اڑے حیوانی پانی پیندے پین جنہاں دی ماں دا حق مہر مرحبا شابا سارے رلو بھائی سارے بسم اللہ زندگی ہو گئی مولا رنگ لا بھی سائن راضی بسم اللہ یہ تواڈے حیوان ہی پانی پینے پین جنہاں دی ماں دا حق مہر آئی او تسیاں بے کوئی تیرا میرا رشتہ نہیں میں تیرا پتر نہیں میں اکبر دا سنگ تھی کل جلے دن چڑھنے تے جنگ چھڑنی اس ویلے اکبر تے میں کٹھے تیرے خلاف جنگ کرے سو اے بے پاس منہ کر کے دے شکر اے میرے بولن کو پہلے سیدھے راہ تے ہو گیا بس اتھوں تک میں گل کرنی ہے ہن ایک وین کرنا خیمے دے بوہے تے آوے اندر بیوی دے رون دی آواز جے کنات دا لڑ ہٹا کے ویکھے تے اس دی بیوی سامنے ہی گڑ رکھی بیٹھی ہے نال اس دی دھی کھڑی ہے ماں ہی روندی ہے دھی روندی ہے ہور کن لایا سنا تے صحیح گل کیڑی ہے جڑی میری بیوی تے دھی نو رو آ گئی تا اس لے کن لاوے تا ماں بیٹھی آ دی آئی دھی نو اے وڈا ظلم کی تئی انہاں غریباں دے خیمے چ نہ بھی بنے اگر گئی ہاں میں تا اے یمنی چادراں شاباش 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 اے سونے تے چاندی دے زیور اے علی دیاں دھیاں تو نہ گھنا ویاں تیرے بابے نو پتہ لگیا تیرو مار چھوڑے سی ہتھ بن کیا دیا میں بابا مارے تو چھڑا میں نہیں جڑی حالت میں سکینہ دی ویکھ رہی ہاں بلا ہوئی بلا ہوئی بلا ہوئی میں نو زندگی دی کوئی لوڑ نہیں شاباش مولا رنگ لاوی کہ انجے کر لاؤنا چاہی دے غریب بندے غم میں اندر آیا کیوں رون دیو ہور دی زوجہ دی کوئی گال نہیں بچیا دی نا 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 بابا گال ہے گال ہے مگر گل ہے غریباں دی تو ہے جرنیل غریب بن کے سنے تو سناواں ہور ادے کیویں سنا بچیا دی مٹی تے بیٹھ تھوڑا حکم آئی کم از کم 50 منٹ پڑھو ہن میں 38 منٹ پڑھ چکا بس میں 3-4 منٹ باقی ہور پڑھدا تے میں اپنے بھائیوں نوں ممبر دینا اور راضی ہو مولا رنگ لاوی سین پھوڑی وی چھائی قبول فرماوی توجہ بھائی بچیا دی بابا مٹی تے بیٹھ تینوں حال دیواں ہور مٹی تے بیٹھا دس بچیا دی ایڈا جلدی نہیں پہلے کوئی زامن دے میں نے اکثر تو کچھ نہ ہو رہا دے کون زامن بچیا دی چاچا عباس
اور آدھا ہے تیرا کیویں چاچا ہے اور دیدی آدھی معصومہ دا جو چاچا ہے سارے جملے چھوڑ دیتے ہیں بابا میں دریا آدھی مرتے گئی ہوں میں واپس آئی ہوں بوہے کو لگ دی پیم تجڑا اس تالا عباس ہے میں تجان دی نم میں ان ڈٹھا ہے میں بھگ پئی ہوں وہ میرے اگو آ گیا میرے سر تے ہتھ رکھیا سے میں نے آکھیا سے ڈر نہیں اسا کہیں نو کچھ نہیں آ گیا میں کہ تو کون ہے تے رو کے فرمایا اس میں علی دیاں دھیاں دا برکاں میں علی دے پتراں دا مانا میں یتیماں دی آساں میں عباساں میں کہ تے مولا میں نو کیوں روکے ہی تے فرمایا اس تینو دروازے تے انہاں بیویاں سڑے ہے جنہاں نو نبیاں تو پردا ہے بابا میں جان دی نام نو میں ڈر گئی ہوں یہ نال والی سہیلی مینوں آکھے بڑے شریف سید ہیں یہ بڑے عزت دار ہیں اے تو لگی ونی میں بوہے تے آئی ہوں تے 120 مستور آئی جنہاں دے سر تے چادر میں ڈٹھا نے تے ہر بی بی ہاتھ چاہیں کہ یادی آئی بسم اللہ بھرا ہور دی دھی کیا دی آئی جی آئی چاچے ہور دی دی کیا دی آئی اندر لنگا میں ہور دی دی بابا میں اندر گئی ہوں میں ڈٹا ایک وڈی آئی استالی بی بی مٹی دے رون دی بیٹھی آئی میں سین دے قدمہ دے ہاتھ رکھ کے مٹی دے باون لگی ہوں میرا ہاتھ نہ کیا دی آئی مٹی دے نہ بائے تو جرنیل دی دی ہے مطا تیرے کپڑے میلے ہوئے نا شاباش بلاوی بلاوی بابا میں حسین دی جھولی چ بہ گئی ہوں میرا سر چوندی رہی ہے پوچھنی رہی ہے سنا میرے بھرا دے بغیر تیرے بابے دی کیویں ودی نبھدی ہے میں کہ بی بی تیرے بھرا دا کیا نا ہے میں وادی آئی غریب حسین بھائی دھیان نال میرے جملہ سنے ہر بندہ ماتم کر رہے سی میں کہ مینوں آدی آئی او میرا بھرا تا حسین ہے میں کہ بی بی جڑا حسین ہے او تا نہیں بچدا مینوں آکھے کیوں میں کہ میرا بابا تیرے بھرا دے مارن دیا مندا منی ود بابا میری گل مکی نہ حسین تڑک اٹھیے مینوں آدی آئی جدا خیمے ویسے تیرا بابا خیمے آسی اُدے گل چ بائی پا کے آکھے مدینے علی بھین سلام بیٹھے بھیا بھی ہر کوئی مارے ایک تو نہ مارے تو میرے بھرا دی دعا دے جمائے میں خالی ولی مادی مرابا بابا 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 آدی بھیا بھی ہر کوئی مارے ایک تو مرابا ہائی دائی آخری وین ہائی دائی سڈین دے ماں ہیں بی بی حکن ماری اما فضا ضعیف آ گئی کمر جھکی ہوئی آئی بی بی نظرہ نال کوئی گل کیتی ہے منہ نہیں بولی نظرہ نال اوہ ضعیفہ واپس ولی بابا میں ڈٹھا ہے خیام دے درمیان چھڑک دی دھوپ آئی اس ضعیفہ سر تو چادر لہا کے زمین دے بچھائی ہے ہاتھ بن کے آدھی کھڑی آئی اہل بیت دے پردہ دار زینب غریب ہو گئی بی بی آدھی بھئی ہے میں نو پردے سج بھدی دی ملن آئی ہے 6 مہینے ہو گئے مرحبا میں ڈٹھا ہے کہ بی بی کنا دے دے ور لہائن کہ ہتھاں دے دے ور لہائن کہ گل دے دے ور لہائن کیوں آیا او بندہ میری مجرے سے جیرا میرا جملہ سن کے ہائی نہیں کر سکتا بچی آ جیے بابا شالہ تو سا برباد ہو وہ نالا لے خیمے چھ بچیاں دے رومن دیا والا یہ میں گئیاں تا نکیاں نکیاں بھینا ایک بید دو روپے کیا لہے دیا میں پوچھے تو سا کون ہو میں نوا دیا نسا مسلم دیا دیئے ساڑا بابا کوفے مار گئے سیدیب شابا بلا ہوگی بسم اللہ لکھ دبا پڑھتا آتھ نہ جوڑے بسم اللہ آدیان ماما اور دی دی اصا حسین دے وکیل دے مرحبا
بھلا آوی بس بابا میں خیمے کے دروازے تھے آئی ہوں بی بی حکم دیتا ہے غازی میری بھتیجی کو خیمے چھوڑو اگر کسی بندے میرے کو مضمون سنے ہیں تو میں دادا مٹتے وچ میں جملے چھوڑ کے اے آخری سطر پڑھدا اے ان کر کے ان مینو چاچے غازی چاہے سارا راہ مینو پیار کریندا ہے خیمے دے بوہے تے پہلے چاچا بیٹھا ہے بت اس مینو لہایا بت میرا منہ چومس بت مینو آدائی پریشان نہ ہوئے میں نبیاں دے مشکل خوشا علی دا پترا میرا نام عباس ہے کوئی مشکل بنے میرے نام دی حقل مارے بابا اے جڑی گڈا ملئی بیٹھی ہے مینو زہرا دی دھی دتی ہے میلسی والے سارے جان دے ہور مارنا کوئی نہیں امتحاناں جھنک دتی ہے کیوں گئیاں میں میرے دشمناں دے خیمے بچی اٹھی کھڑی ہے آج یہ نہ گھبرا تو تلوار چھا میں زامن سڈے وی خیمے دے بوہے تے آ کے آ دیے چاچا غازی مدد دے لئی ہور دے جا میری دھی دے وے نہن مکے میرے خیمے دے باہر گھوڑے دے ٹاپا دی آواز آئی ہے اور خیمے چو باہر آوے تا غازی گھوڑے تو لہنا بھی آئی ہاتھ بن کے دے عباس کیوں آئے سیدہ دے ظلم کی دئی تے دھی نو جھڑک دیتی ہے زینب تو مسلح چھٹ گئی ہے مینو وادی آئی غازی بھاج پا میں نی بدری پی چھڑکی دی ہے قدمہ تے سر رکھیا دے نام